شابا، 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 شابا۔ میکسی، سپیک۔ شابا میکسی، سپیک۔ میکسی، سپیک۔ Speak. Maxi, speak. Good girl. Good girl. Speak. Maxi, speak. Speak, Maxi. Good girl. Speak. Good girl. جی السلام علیکم دوستو، چیک کرو پوائنٹر فیمیل، 4، 4.5 مہینے دی عمر آ، ٹھیک اے، اور 8 تاریخ پہلا مہینہ 2022 دی فریش ویڈیو آ۔ تے سلو مو دے وچ ویڈیو بنائی اے کیونکہ ماشاءاللہ ایکٹو بڑی اے، مینوں پتہ سی ایہنے اک جگہ کھلونا نہیں ہیگا تے تہانوں صحیح نظر نہیں آنی۔ تے سلو مو دے وچ ایہہ کہ تہانوں کن شن ہر چیز دیکھو ماشاءاللہ واضح نظر آ رہی اے، چاکلیٹ کلر دے وچ آ، ٹھیک اے۔ ماشاءاللہ ایکٹو کنی اے، اوہ وی تہانوں ویڈیو وچ نظر آ رہیا جے، ٹھیک اے۔ جیہڑا کوئی دوست شوقین ہووے، بریڈنگ واسطے وی اچھی فیمیل لینا چاہندا ہووے، گھر واسطے، شوق واسطے، ٹھیک اے۔ تسی ویڈیو دے سٹارٹنگ چ وی دیکھ لیا، ٹھیک اے، بول وی رہی سیگی، حالانکہ اج لئی اے تے اج ہی اپنے گھر دے ایتھے باہر بنھی کے ویڈیو بنا رہے آں تے بندیاں نوں دیکھ کے تے بول رہی سی۔ یعنی گھر دی رکھی آ، ٹھیک آ، فیملی ڈاگ آ، ایکٹو وی ماشاءاللہ پوری آ۔ اچھے شوقین دوستاں واسطے اچھی چیز آ، چاہے تسی بریڈنگ واسطے لوو یا شوق واسطے یا شکار واسطے۔ شکار توں مراد ایہہ اے کہ بہت سارے دوست پوائنٹر دی ڈیمانڈ کردے آ کہ جناب سانوں کوئی پوائنٹر دیو جیہڑا کوئی شکار لگا ہووے یا نہ لگا ہووے، بہرحال ایہہ کہ کوالٹی والی چیز ہونی چاہیدی آ، شکار اسی آپے لا لاں گے۔ تے اوہناں دوستاں واسطے وی بہت اچھی چیز آ۔ پیور چاکلیٹ کلر دے وچ، ٹھیک اے، سوہنی چیز، ایکٹو وی ماشاءاللہ، اور سب توں وڈی گل ایہہ آ کہ عمر دی بڑی گڈ ایج ہیگی اے، ٹھیک اے، 4، 4.5 مہینے، تقریباً 4.5 مہینے عمر آ، ٹھیک اے، اسی پرچیز کیتی آ اور عمر وی ایہدی اینی آ، خوبصورت چیز آ، ایکٹو کنی آ ماشاءاللہ تہاڈے سامنے آ۔ کن بالکل سوہنے پوائنٹراں والے، لمے تے گول کن آ، ہیڈ شیڈ بڑا پیارا، فیس بڑا اچھا ایہدا ہیگا، ٹھیک اے، یلو آئیز دے وچ آ، باڈی شوڈی سٹرکچر وغیرہ، ٹھیک اے، بون سٹرکچر وی ایہدا سوہنا آ۔ تے ایکٹو تہاڈے سامنے کنی اے، اوہ تہانوں ویڈیو نظر آ رہیا جے۔ تے نمبر میرا سکرین تے چل رہیا ہوندا، جیہڑا کوئی دوست وی لینا چاہندا ہووے ساڈے نال کانٹیکٹ کر سکدا جے، ٹھیک اے، کارگو دی سہولت دے نال مل جائے گی۔ جے کوئی آ کے لے جانا چاہوے تے فیصل آباد، شیخوپورہ روڈ، چھوٹا ماناوالا سٹاپ ساڈی لوکیشن اے جناب، اوتھوں آ کے وی لے جا سکدے او۔ کوالٹی والی چیز آ، ایسے کر کے فیر سلو مو چ ویڈیو بنائی اے کہ تہانوں کلی کلی چیز جیہڑی کنفرم ہو جاوے ایہدی، ٹھیک اے۔ دیکھ لوو، اج لئی اے ماشاءاللہ تے اج ہی ویڈیو بنا کے تہاڈی نذر کر رہے آں، کیونکہ بہت سارے دوست جیہڑے نیں پوائنٹر دے شوقین نیں۔ پچھلے دناں چ اک میل لیا سیگا، بڑا کمزور سیگا، ٹھیک اے، نسلوں اچھا سیگا تے اللہ دے حکم نال اوہ وی اپنا سیل ہو گیا وا۔ اوہ وی اسی بھیجنا وا ڈڈیال آزاد کشمیر۔ اوہ اپنے دوست ویر نیں وقاص بھائی، اوہناں نے لیا ساڈے کولوں جناب۔ جنہاں نسل دی پچھان آ، اوہناں نوں پتہ کہ جناب چیز جیہڑی ہیگی آ، بیمار نہ ہووے تے بن تے جاندی آ۔ نسل دی پچھان سی، اوہناں جناب لے لیا تے باقی اللہ خیر کرے انشاءاللہ۔ ایہہ وی ویکھو کسے دوست دے ہتھ کول جائے گی ضرور انشاءاللہ تعالیٰ، اور یاد کرے گا سانوں اچھے لفظاں دے نال۔ اچھے لفظاں نال یاد کرے گا کہ پنجابی شوق والیاں کول کوئی چیز لئی سی اور اوہ کیسی نکلی اے۔ انشاءاللہ تعالیٰ اوہ کمنٹس کر کے لازمی سانوں ویڈیو دے نیچے دسے گا۔ تے جیہڑا وی کوئی شوقین دوست ہووے، جلد توں جلد رابطہ کر لو، تاکہ فیر دوست کہندے نیں ارسلان بھائی تسی سیل کر دتی اے۔ چیز اوہدی ہوئے گی جیہدی پیمنٹ آ جائے گی یا جیہڑا موقع تے آ کے چیک کر کے لے جانا چاہے گا، لے جا سکدا اے۔ کوالٹی تے نو کمپرومائز، ٹھیک اے، صحت دی جانور دی اے، اوہ وادھا گھاٹا ہو ای جاندا ہوندا وا، ٹھیک اے۔ ظاہری گل اے، جے کوئی دکھ تکلیف توں ویچدا، اپنے سانبھن دکھوں ویچدا، تے جانور لسے ماڑے وی تے ہوندے نیں۔ اس کر کے میں نسل ویکھدا ہوندا واں، لسا ماڑا جانور نہیں دیکھدا، اوہ لے لئی دا ہوندا آ۔ جائز مناسب لے لئی دا، جائز مناسب کر کے دے دئی دا آ۔ تے کوالٹی والی فیمیل آ، تہاڈے سامنے ہیڈ دا شاٹ دیکھ لو کنا پیارا جناب، ٹھیک اے، اینگولیشن ہیڈ دی، فیس دیکھ لو، ٹھیک اے، مزل بڑا پیارا ایہدا، کوئی سی چیز ولوں کتی چ کمی نہیں ہیگی اور ایکٹو تے صحت مند ہیگی اے۔ تے ویڈیو نوں لائک تے چینل سبسکرائب لازمی کر لیا کرو، تاکہ تسی وی جناب اچھے اچھے جانوراں دا شوق کرنا چاہو تے اک پاکستان چ واحد ادارہ یوٹیوب چینل پنجابی شوق، جیہڑا کہ جناب تہاڈا شوق کرواندا وی اے تہانوں جی، کہ تہاڈا شوق دوسریاں تک وی پہنچاؤندے آں تے اس توں علاوہ تہانوں کارگو دی سہولت دے نال سیفلی تہاڈے تک جانور پہنچانے وی آں۔ اجازت دیو، دعاواں چ یاد رکھیو۔ ویڈیو اچھی لگی ہو تاں لائک لازمی کر دیا کرو۔ فیر اللہ حافظ۔